حسن دی کیا تعریف کراں اسے اللہ شوق جوانی حسن دی کیا تعریف کراں اللہ شوق جوانی لب لال گلاب تے پھول وانگو کالی زلف تے اکھ مستانی کل جہان دے سواں تو ہے یار میں ڈال آسانی اے تارے ٹوٹ ٹورا نہیں بیزار دا دیکھ بیزار دا دیکھن جانی تے منہ دے منظرین دل درداں وچ اداس کل خوشیاں میں ٹھکرا بیٹھا آیا پیار نہ میں کو راس اندے نا تو جندڑی گھول دتی نسی کیتی کک نسی کیتا کک احساس صرف آسو تھی بیزار گیا سک وطویس جا بیاس